لیکن جب آپ نے مجھے دعوت دی تو اپنے مرید کو حکم دیا بھی مولانا کو کرایہ دے کر آنا ہے، تو میں حاضر ہو گیا ہوں۔ کریماں کے در فضل بالا ترن، صداں بر برن چناں پر ورن۔ کریم اپنے فضل میں بہت بلند و بالا ہوتے ہیں، وہ کتے کو بھی پالے تو ہاتھ کر دیتے ہیں۔ تو میں سادات کا ویسے بھی بڑا احترام کرتا ہوں، تو شاہ جی تو خون رسول کی اپنی خوشبو ہے۔ بادشاہ وقت نے امام حسن عسکری کو بلایا، کہا کہ ایک آدمی کہتا ہے کہ میں سید ہوں، تو آپ نے فرمایا کہ شیر کے سامنے لے جاؤ، اگر شیر اسے نہ کھائے تو پھر تو سید ہے۔ تو کہا کہ بھئی شیر نہ کھائے تو پھر تو سید ہے، جو کھا جائے تو پھر سید نہیں۔ وہ بندہ کہنے لگا میں سید کوئی نہیں۔ بادشاہ کو کسی نے کہا کہ شاہ جی نے اتنی بڑی بات جو کی ہے تو ان پر یہ نسخہ آزمائیں، تو اسے بادشاہ نے بلا لیا، بہت بڑا شیر اس نے اپنے محل میں قابو رکھا، پھر شاہ جی کو بلایا۔ شاہ جی اس نے پھر کہا کہ شیر چھوڑ دو، جب شیر چھوڑا تو شیر آتے ہوئے آپ کے پاؤں میں پڑ گیا۔ خون رسول کی اپنی خوشبو ہے، وہاں ان کی عادات اور خصائل سے پتہ چل جاتا ہے کہ یہ خون رسول ہے۔ آپ حضرات خوش نصیب ہے۔ بات سن، شاہ جی نے فرما دیا اب آپ نہ بولیں، بس بات ختم، کوئی بات نہیں، بولنے دیں ان کو، جی بند کر دو بھئی اگر تہاڈی مہربانی نہیں تو میں گل تے کرنی ہاں، تسی باویں چیں کرو تے باویں چاں کرو۔ ہاں جی، پٹھان کھا رہے سی ہم لوگ نہیں ہوندے، تے وہ ڈیمو آیا وہ دنداں تھلے، تے انہیں کہا بھائی باویں چین کر تے باویں چاہ کر، ہم نے تو پیسے لگائے، تو میں نے تو تقریر کرنی ہے، تو آپ موبائل بجائیں یا میری تقریر توجہ سے نہ سنیں، میں تو شاہ جی کے حکم پر آپ کو سنانی ہے۔ اگر کوئی پٹھان بیٹھا ہے تو پریشان نہیں ہونا، مطلب یہ تو ویسے ہی ہے، یہ اقبال یہ کس عشق کا فیض عام ہے، رومی فنا ہوا حبشی کو دوام ہے، وہ پرانے چاک جن کو عقل سی سکتی نہیں، عشق سیتا ہے انہیں بے سوزن و تارے رفو۔ تامین حق بحقداراں سپرد، بندگاراں مسند خاکاں سپرد۔ اقبال کہتا ہے ایک شکار سی تے لکھاں شکاری سن انسان دے، اتنی دیر جو حضور آ گئے۔ تامین حق بحقداراں سپرد، بندگاراں مسند خاکاں سپرد۔ پھر غلاماں نو بادشاہاں دی سیٹ تے حضور بٹھا دیتا۔ حضرت اسامہ بن زید لونڈی دے بعد مطلب غلام دے پترن جدوں صدیق اکبر روانہ کرن لگے، ہاشمی تے قریشی انہاں دی قیادت وچ سن، کوئی معمولی بات نہیں ہے، کسی غور ہی نہیں کیتا، سارے بڑے بڑے شیر اسامہ بن زید دی قیادت وچ سن، خود حضرت عمر بھی سن۔ ہاں جی، سارے صحابہ، حضرت کاکا، حضرت شرحبیل، خالد بن ولید، حضرت مثنی، بڑے بڑے شیر انہاں دی قیادت وچ سن۔ حضرت صدیق اکبر انہاں نو گھوڑے تے سوار کر دیتا تے سارے ہاشمی تے قریشی تھلے، خود افضل الخلق بعد الرسل بھی نال چلن لگے۔ اسامہ بن زید کیا جناب یا تے تسی سوار ہو جاؤ یا میں تھلے اتراں۔ صدیق اکبر نے کہا نہ میں سوار ہونا ہے نہ تسی تھلے اترنا ہے، اینجے جانا ہے، کیونکہ رسول اللہ نے جو تانوں سپہ سالار بنایا۔ عصائے کلیم اژدہائے غضب تھا، اعلیٰ حضرت بریلوی کہتے ہیں عصائے کلیم اژدہائے غضب تھا، گروہ کا سہارا عصائے محمد صلی اللہ علیہ وسلم۔ تے میں ہن گل جڑی کرن لگا پریشان نہیں ہونا، کتاباں میں اس واسطے نہیں منگائیاں کہ میں جو شاہ جی بیٹھے نے کہن کے بڑا مولوی ہے تے ویسے جڑا کوئی آندا وہی بلا کے چلے جائیے۔ ہاں جی سادات سمجھ آئی نا بات، ساڑھے بزرگ فرماندے سن بھائی جڑے مجذوب ہوندے نا انہاں نال نہ یاری چاہیے، شاہ جی مجذوب نہیں، ویسے میں سادات دی گل کر رہا مطلب تساں سمجھو بھائی ڈاڈیاں نال یاری بھی نہیں چنگی ہوندی تے دشمنی بھی نہیں چنگی ہوندی تے بس انہاں نال نیاز مندی ہوندی صرف، تے میں اس واسطے نہیں منگائیاں۔ میں جڑی گل کرن لگا سید حدیث پاک وچ موجود ہے جدوں حضرت اسامہ بن زید گھوڑے تے جا رہے سن تے صدیق اکبر نال نال چل رہے سن تے اسامہ بن زید دی جڑیاں جُتیاں سن وہ صدیق اکبر دے جسم نال لگ رہی سن۔ اے کوئی معمولی بات نہیں تھا کہ عقل بھی مک جاندی نہ کیا بھئی تانوں جو رسول اللہ نے سپہ سالار بنایا تے حضرت فاروق اعظم نے کیا قیادت بدل دے، وہ این حالات وچ قیادت بدل دے، وہ 3 واری حضرت صدیق اکبر نے حضرت عمر نو
ڈاڈی گل کی تھی، ترجمہ شاہ جی کو پوچھ لینا بعد۔ حضرت صدیق اکبر نے 3 بار اس موقع تے حضرت عمر نو کیا، سکلت کا امو کا یا عمر، سکلت کا امو کا یا عمر، سکلت کا امو کا یا عمر، 3 بار حضرت صدیق نے حضرت عمر نو کیا۔ اس موقع تے بھی کیا فرمایا، آپ کیا بات کر رہے ہیں، استعملہ رسول اللہ و تامرنی ان انازلہ، جس کو حضور نے سپہ سالار بنایا میں کون ہوتا ہوں قیادت بدل دوں۔ یہ بات ہے، لوگ پتہ نہیں کیا دین کو کیسا دین لوگوں کے سامنے پیش کرتے ہیں جناب۔ ایسے اگر مگر مولوی حضور کے بارے میں بات کرتے ہیں ہماری قوم پھر سن لیتی ہے۔ یہ شانے بیان کرو تو پھر سنو، اور کوئی بات کرے انہوں نے کہا کی بھونکے ہی میں سنے ہی کوئی اینج گل ہونی چاہیے۔ میں آستانہ عالیہ کے نعرے لگا، میرا نعرہ اب نہیں لگانا، تقریب بند ہو جائے گی۔ ہاں لبیک اور بزرگوں کا نعرہ لاؤ۔ بالکل اس طرح بات، میں مخدوم کیڑی مخدومی کی تھی، لوگ یہاں ٹکر کھا رہے ہیں دین دکھاتے اور کی مخدومی کی تھی، اسی تو سپیکر بھی نہ بچا سکے، اسی تو سپیکر بھی مسیطہ نے نہ بچا سکے کیڑی۔ ہاں جی میں ویسے اپنی مسیطی لائے ہوئے، ہاں توجہ، میں اپنی مسیطی لائے ہوئے، میں اتلے سپیکر دے اردو دی تقریر ہی اج لاہور میں واحد آدمی جڑا اردو سپیکر اتلی تقریر کرنا۔ میں کہا جب تک زندہ حضور دی گل تے کرنی، تسی کون ہوندے ہو، تانوں کلو ولا نہیں آندی، مولوی خادم نو تسی پابند کرنا ہے۔ شاہ جی مینوں کہہ دے میں نہیں کراں گا تقریر، کہن گے تو غلط گلاں کرنا، زبان کٹا دیں۔ یہ کون ہوتے ہیں جن کو کلو ولا نہیں آتی؟ انہوں نے ہمیں دین سکھانا ہے؟ اسی کوئی لاوارث ہاں؟ تسی امریکہ دے کہن تے حکومت کر رہے ہو تے اسی بھی کنہاں دی پیرے دے رہے ہیں، اسی کوئی ساڈے پیچھے والی وارث کوئی نہیں، تسی انہاں دی چمچگیریاں کر رہے ہو۔ ایک رب دا گھر رہ گیا پاکستان ہے جدے گھروں سپیکر لا دیو، تسی کون ہوندے ہو رب دے گھروں سپیکر لوانا؟ ساڈے علماء نے بھی بزدلی وکھائی، او حضرت صاحب پھر کی کردے جی، قانون جو بن گیا۔ میں کہا تسی کھڑے ہو جانا سی نا، ہتھ کڑیاں لوا لینی سی 2 دن، کی ہونا سی؟ جیل چلے جاندے۔ تو جیل والے پوچھتے ہیں مولانا کیوں آئے ہو؟ انہوں نے کہا جی درود شریف پڑھ گیا، اور کیوں آیا؟ ویسے تو نعرے لاندے ہو غلامی رسول میں موت بھی قبول ہے، تو درود پڑھنا غلامی نہیں؟ مصطفیٰ جان رحمت اتلے سپیکر پڑھنا غلامی نہیں؟ اور کیڑی غلامی دا نہ کردے ہو؟ اتلے سپیکر مصطفیٰ جان رحمت نہیں پڑھنا؟ میں کہا تہاڈے پیو دا ذکر کریے، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے، چنین و چنان تمہارے لیے، بنے دو جہاں۔ جب دوویں جہان حضور واسطے بنے تھے، سپیکر انہاں دے پیو واسطے بنے، سپیکر بھی حضور کے لیے بنے۔ کہتے نرم بات کرو، میں نے کہا نرم بات نہیں ہو سکتی۔ فرانسیاں دا تسی اے جواب دیتا ہے، فرانسیاں حضور دے خاکے بنائے، تسی پاکستان مسجداں دے سپیکر لا دیتے، اذان صرف پڑھنی ہے، درود نہیں پڑھنا۔ مصطفیٰ جان رحمت اللہ علیہ سپیکر نہیں پڑھنا، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا۔ جب یہ پڑھا جاتا ہے تو کیا محلے میں آگ لگ جاتی ہے، دہشت گردی ہو جاتی ہے، بندے قتل ہو جاتے ہیں؟ جن کی تسکی سے روتے ہوئے ہنس پڑے، اس تبسم کی عادت پہ لاکھوں سلام۔ شاہ جی چونکہ جنے آدمی تے میری یاری بھی جنے نالے، بہت دل بندے نا، میں 5 منٹ بیٹھا تے میں اپنے آپ پریشان ہو جانا، بھی تو مولی خادم ہوئی یقین جان۔ میں حقیقت تانوں دس رہا، اقبال کہندا ہے کلندر لاہوری، وہ کہنے لگا شاہین جا رہے سی سفر ہوتے، او آسمانہ میں وہ اپنا پتر چھڑ گیا کان کولوں، کان ہی جانے نا پیتے گجرات کہ کوا کہندے ہو، ہاں کان کول چھڑ گیا، وہ واپس آیا شاہین اپنا پتر لین کان کولوں، اگے ایک مردار مرے ہوئے سی، وہ شاہین دا پتر ہے نسیا مردار وال، شاہین نے اپنے بچے نو جفا پا لیا، انہیں کہا بچے کدھر جا رہے ہیں؟ انہیں کہا ابا جی جس کول تسی مینوں چھڑ کے گئے سی انہیں یہی سبق پڑھایا جڑے میں۔ اقبال کہندا ہوئی نہ پیدا بلندی پرواز، آزاد میں ہوئی نہ پیدا بلندی پرواز، شاہ خراب کر گئی شاہین بچے کو صحبت زاد۔ انہیں کہا بچہ تو کہڑے پاسے؟ انہیں کہا اسی تے مردار، اسی تے جناب 7 آسمان تے لو تے قلم تے کرسی نو ہی نگاہ وچ نہیں لیاندے، اور تو مردار وال نس پیا۔ انہیں کہا ابا جی جس کول چھڑ گئے انہیں مینوں یہی سبق دیتے۔ حقیقت بات ہے، بندہ بوز دل بندے کول بوے تے بندہ شام تک آپو بوز دل ہویا پیا۔ میں اپنی زندگی دا تانوں دس رہا، میں شامی پھر جا کے سوچنا بھئی میں غلط کر رہا کہ صحیح کر رہا، پھر کوئی شاہ جی بندے جائے بندے کو 5 منٹ بہنا پھر کہنا نہیں ٹھیک کر رہا، ٹھیک کر رہا۔ 20 سال نوکری کرن تو بعد اور محکمہ اوقاف دی پیر مکی میں چھڑ دیتا ہے شاہ جی، ہاں جی، انہاں کیا تو ناموس رسالت تے تقریر نہیں کرنی،
20 سال نوکری کی تھی. انہوں نے کہا نہیں کرنی. میں کہا کرنی. انہوں نے کہا تو جمعہ نہیں پڑھانا. میں کہا لو جی. میں نے کیا نہیں بھائی کوئی تو درخواست لکھ دے, تو بیمار بھی ہے کہ میڈیکل کرا, ساری زندگی تینوں تنخواہ لبتی رہنی, اپنا پتر بھرتی کرا. میں کہا نا, مینو رب ٹکر دے گا, میرے پتر نو بھی دے دے گا. جی چنگے ہوئے تو دیندے رہ گیا, جی ماڑے ہوئے تو نہ مینو لوڑ ہے نہ میرے رب نو انہاں دی لوڑ ہے. ہاں جی, واہ یتولی الصالحین, قرآن دا وعدہ ہے. ہاں نیکاں دا وہ خود متولی ہے, وہ خود نگہبان ہے. جی میرے پتر نہ لائق ہوئے تو نہ مینو انہاں دی لوڑ ہے نہ رب نو انہاں دی لوڑ ہے. جے رسول اللہ دے دین دے وفادار رہے تے مینوں رب ٹکر دیتا تے انہاں نوں ہی دیندا رہے. سانوں 20 سال نوکری چھڈدا کوئی نہیں. میں تاں یہ گلاں کرنا, میں عملاً کام کرنا. ہاں میں عملاً کام کرنا. جی آج ڈائریکٹر اوقاف کی طرف سے آیا ہے کہ جناب آج ڈنگی پر جمعہ پڑھاؤ. پیر مکی میرے آنے تو پہلے ڈنگی تے مولوی ایک تقریر کر رہے سی. میرا سنیا تے گیٹ دوسرے گیٹ چوں نکل گئے سی, وہ بھی اوقاف دس. تے میں پھر کیا میں آکھا میں نے اس گل تو انہاں نوں بڑی پریشانی ہوئی ہے جڑا وزیر خاتم اعلی پنجاب, پڑھو پنجاب پڑھو پنجاب. میں آکھا نہ پڑھو تے نہ پڑھو, ہاں حضور کی غلامی اختیار کرو. تمہارے باپ کا پنجاب نہیں ہے, خاک پنجاب از دم او زندہ گشت. پنجاب داتا علی حجویری دا, ہاں جی داتا صاحب دا پنجاب ہے. اے میں نہیں کیا, اے مصور پاکستان نے کیا, اقبال نے کیا. خاک پنجاب از دم او زندہ گشت, صبح ماز مہرے اوتا بندہ گشت. اقبال کہندا قیامت تک پنجاب والے دی صبح داتا صاحب دے سورج نال چمکنی. بس داتا صاحب پڑھو پنجاب پڑھو پنجاب. میں پتہ نہیں گل کی کرن لگا سی, میں اگے جڑی تے جان لگا. ہاں میرے تو پہلے ایک مولوی تقریر کر رہا ہے, پیر مکی تے ڈنگی دا محراب تے ڈنگی سے بچاؤ کا لایا بینر. ہاں جی تے میں جدوں بیٹھا ممبر تے میں کہا بھی دسو سارے مجمع جمعے والے دن, میں کہا بھی دسو بھائی ڈنگی لڑے تے کی ہوندا. انہاں کہا جی بندہ مردا. تے میں کہا مرزائی لڑے تے کی ہوندا. انج میں کیا سپیکر چل رہا ہے. انہاں کہا جی, میں کہا ڈنگی لڑے تے بندہ جاوے, مرزائی لڑے تے ایمان جاوے. میں کہا مرزائی ڈنگی کے خلاف جہاد اور مرزائی بہن بھائی. انہاں کہا یہ تو مولوی صاحب لگو لتوں پہ گیا. بھائی اسی تے تاریخ اسلام میں نہیں پڑھیا بھائی ڈنگی کے خلاف جہاد ہوئے. مچھراں دے خلاف جہاد کوئی نہیں. مچھر لڑے وہ خلاف جہاد, تے جڑا گستاخ رسول ہے وہ نہ جفے. گستاخ رسول دے صرف بینر پھٹیا سلمان تاثیر دا, دہشت گردی دے مقدمے بنا دیتے. جی کہنے کیوں تسی بینر کیوں پھاڑیا, جی ڈنگی دے خلاف جہاد ہو رہا ہے. ایس جرم جو نے میں نے کیا بھائی تم ڈنگی کیوں گل کی تھی. میں کہ بات تو کرنی ہے, کلمہ جو پڑھیا گل تو کرنی, ممبر دیاں تنخواہاں جو کھاندے ہیں, حضور کی عزت اور ناموس پر بات کرنی ہے. بات سب او بابا گل نہیں کرنی, میری گل سنو توجہ نہ. توجہ توجہ جی, اپنے بزرگاں نال اپنے تعلقات مضبوط کرو. ہاں جی 16 کروڑ روپیہ ہر ہفتے داتا صاحب تو محکمہ اوقاف نو لبدا. 16 کروڑ روپے داتا صاحب دا ہسپتالاں چل رہی ہیں. تو میں آخیا جناب یہ تو کہنے نبی کچھ نہیں دے سکتے. یہ جذباتی باتیں نہیں ہیں, یہ حقائق ہیں. ہماری قوم کچھ ہوش کے ناخن لے. ہاں جی جدھر کوئی ہوا چلنی ساڑے سنی ادھر نس پہ. ساڑے تے ہر جگہ حضور دے غلاماں دے نشان اور جھنڈے گڑے ہوئے. بھٹکتا تو وہ بندہ ہے جنہوں نشان کوئی نہ نظر آوے, جنہوں جدھر ویکھے نشان نظر آون, سورج چمکتے ہون, پھر بندہ کوئی ڈٹھے خوہ وچ چلا جائے, پھر ساڑا قصور تے نہیں نا, ساڑا قصور تے نہیں. ایک طارق جمیل دی شکل ہی ذوالخویسرہ تمیمی جیسی. ہاں جی اس دی شکل ہی ذوالخویسرہ تمیمی جیسی, جڑا حضور نو کہندا سی اتق اللہ. ہاں انہیں حضور نو کہہ چھڑیا سی اللہ کو ڈرو. تے خالد بن ولید نے عرض کی تھی حضور دی میں دوڑ لا دیواں. حضور نے فرمایا نہیں رہن دیو, ایدی دوڑ اج نہیں لانی. تے آج نویں نعرے نکل رہے ہیں کہ ہم گستاخ رسول سے بیزار ہیں. میں نے کہا نہیں, گستاخ رسول کی یہ سزا ہے جو خالد بن ولید نے پوچھی. مالک بن نویرہ نے اتنی گل کی تھی, انہیں کیا تواڈے صاحب نے یہ گل کی تھی. خالد بن ولید نے کیا تواڈے صاحب نے یہ گل کی تھی.
حضرت خالد بن ولید دی دوڑ لا دیتی، فرمایا حضور ہمارے صاحب نہیں تھے، وہ تو ہمارے آقا و مولا تھے، تو نے کیا بات کر؟ اب نئے دین لوگ پھیلانا چاہتے ہیں جی، تھوڑا جا نرم لہجہ رکھو مولانا. میں کہا نرم لہجہ چلیا، نرم لہجہ تاریخ اسلام وچ ہے ہی کوئی نہیں ناموس رسالت دے بارے. ہاں جی، میدان حدیبیہ وچ عروہ بن مسعود ہمیں کہتے ہیں یہ ماحول کے دیکھ مطابق گل کرے. میدان حدیبیہ وچ مذاکرات ہو رہا ہے، مشرکین مکہ دے حضور نال آ کے مذاکرات کر رہے ہیں. عروہ بن مسعود انہاں دے نمائندے بیٹھے. ہمیں لوگ کہتے ہیں کوئی ماحول ہوتا ہے بات کرنے کا، کتنا بڑا ماحول ہے بھائی، جنگ ٹلن لگی، مذاکرات ہو رہے ہیں. لیکن صحابہ حضور دے آداب اتھے بھی انہیں وچ کمی نہیں آن دیتی. عروہ بن مسعود گل کردیاں دی آواز حضور دی آواز وچ اونچی ہو گئی. مذاکرات کر رہے، کلمہ تھوڑا پڑھے سی، لیکن جدو آواز اونچی ہوئی تو صحابہ نے ماحول نہیں ویکھیا، بھائی غیروں سے مذاکرات ہو رہے ہیں، یہ کیا کہیں گے، یہ اتنے دہشت گرد ہیں، یہ اتنے انتہا پسند ہے. جدو آواز اونچی ہوئی تو حضرت اسید بن عزیر نے آ کے عروہ بن مسعود دے موڈے ہوتے ہاتھ ماریا، فرمایا تینوں پتہ نہیں تو گل کدے نال کر رہے ہو؟ تینوں پتہ نہیں تو گل کدے نال کر رہے ہو؟ حالانکہ مذاکرات ہو رہے تھے، وہ غیر آدمی تھا، اس کو بات کرنے کا، فرمایا تینوں پتہ نہیں تو گل کدے نال کر رہے. اگلی گل اسید بن عزیر بہت ڈاڈی کی تھی، فرمایا جو ہن آواز اونچی ہوئی تو میں تیری دھون لا دوں گا. صرف آواز اونچی ہوئی. حضور کے بارے میں جو مرضی کو کہتا رہے، کہتے نہیں. میں نے کہا یہ بات اور ہے، نساکی ناز پیمانہ گفتم. اے تے کلندر لاہوری داڑی منڈا بھی یہ گل کر گیا، اقبال بھی، یہ مولوی تے انتہا پسند ہو سکتے ہیں. اقبال کہندا ہے نساکی ناز پیمانہ گفتم، حدیث عشق بے باکانہ گفتم. اقبال کہندا میرے کلام وچ نہ شراب دیاں گلاں، نہ شرابیاں دیاں گلاں، نہ پین پلان والے دیاں گلاں، لیکن حضور دے عشق دی گل میں بڑے بے باک ہو کے کرنا، بڑا بے باک ہو کے کرنا. میں کہا اقبال تو یورپ پڑھیا تھا، اے بی سی پڑھیا تھا، ساڈے منڈے اے بی سی پڑھن بھاویں کلو واللہ نہ آندی ہوے، وہ بھی دین دے رازدار ہے. ہاں بالکل، پاکستان وچ یہی تو چل رہا ہے. ساڈے دینی مدارس وچ بھی سکول داخل کیتا جا رہا ہے، بھاویں ایک حدیث بھی منڈے نوں نہ آوے، دوڑے جا رہے ہیں، پتہ نہیں بھی جانا انہاں نے کہڑے پاسے. ترقی کر رہے ہیں. میں تواڈے سامنے بیٹھیا، میں سعودی عرب وچ بھی گیا، انہاں دے مولوی میرے سامنے گل نہیں کر سکے. میں انہوں نے کہا بیٹھو گل کرو، نہیں تو یہاں بات ہے. میں اتنے جنت البقیع وچ مولوی نو نپ لیا، میں کہا اے دین بیان کر دیو، اے جڑا تو اتنے کھڑیا ایسی پاکستانی تے عربی پیسے لے کے بک بک کر رہے تھے. میں کہا تو حضرت عثمان غنی دی قبر مبارک دے سامنے میں نپ لیا، میں کہا تو اے دین بیان کر رہا ہے تھے. میں کہا حرام خورا تو مطلب پوری امت نو تے مشرک بنائی کھڑا، اسی لکھاں روپے لا کے آئے، سارے مشرک تینوں نظر آندے. کہنے لگا میں بلاواں پولیس نو. میں کہا پولیس نہ بلا، میرے نال گل کر دو. پولیس نے پترا وہ کہتے میں بندے نے نپ لیا، انہوں نے کہا جاؤ جی مولانا صاحب تمہیں گرفتار کرا دے گا. میں کہا یار گل اتنے کر رہا پوری امت اسی لکھاں روپے لا کے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے آئے، اتنے جنت البقیع داخل والا مشرک ہو جاتا. میں کہا اسی تے انہاں نو سلوٹ مارن آیا کہ تساں رسول اللہ دی کتنی خدمت کیتی. میں اتنے میدان عہد وچ گیا، جوتیاں میں اتنے لا دیتیاں دور ہو جتے وہ بندہ کھڑیا. اتنے ایک مولوی نسدا آیا، کہنے لگا یہ جوتے آپ نے یہاں کیوں اتارے؟ میں کہا جوتیاں میریاں، تینوں کی درد ہویا؟ یہ جوتیاں میں لائیاں دور کر کے. میں کہا میرا ادب تے احترام ہے، میں جوتیاں قریب نہیں لے آیا، میں نے تو چاہیے سی اتنے میل دور لا دینا. میں کہا ایک فرلانگ دور لائیاں، تو ویکھدا پیا سی میرے وال؟ کہندا کیوں لائیاں؟ میں کہا میری مرضی، تینوں کو دس شریعت اسلامیہ میں منع کر دی، دس تو مینوں. میں کہا ادب تے احترام کرنا بندہ کافر ہو جاندا. میں اس مولوی نو نپ لیا، میں کہا میں نے گل کرے تھے، وہ میرے کو جان چھڑاوے. میں کہا تو دس 72,000 جادوگراں نو کلمہ کیویں ملیا؟ تو مینوں دس ایتھے. میں کہا تو مینوں دس 72,000 جادوگر جڑے موسیٰ علیہ السلام دے مقابلے چائے کھڑے سن، انہاں نو ایمان کیوں ملیا؟ عبداللہ بن عباس تو لے کے اج دے تہاڈے مولویاں تک بھی کی لکھیا ہے دے بارے؟ قالوا یا موسیٰ اما ان تلقی و اما ان نکون اول من القا. میں کہا اس ایت دی تفسیر کر. انہاں نو ایمان 72,000 جادوگر موسیٰ علیہ السلام دے سامنے آ کھڑے، اتنی گل انہاں دے منہ وچوں نکلی. انہاں کہا جناب پہلے تسی جادو وکھاسو یا سی؟ میں کہا پہلے تسی جادو وکھاسو یا سی؟ اتنی گل قرآن نے بھی بیان کی تھی. قالوا یا موسیٰ اما ان تلقی و اما ان نکون اول من القا. 1400 سال مفسرین نے اس آیت کے تحت لکھیا. انہاں کیا یہ بھی تو کہہ سکتے سن نہ پہلے اسی وکھائیے یا تسی، پہلے اپنا ذکر بھی کر سکتے سن، لیکن انہوں نے منہ وچوں نکل گیا نبی دی تعظیم ہو گئی. ہاں نبی دی تعظیم ہو گئی، بغیر سوچے سمجھے ہو گئی، بغیر سوچے سمجھے نبی دی تعظیم ہو گئی. آئے مقابلے کھڑے سن کہ اللہ تعالیٰ فرماتا ہے وَأُلْقِيَ السَّحَرَةُ ساجدین. 72,000 جادوگراں نو رب نے سجدے وچ پا دیتا.
فلم یرفعوا رؤوسهم حتی رأوا الجنۃ والنار ورأوا منازلهم، انہاں سر اس وقت تک نہیں چکیا جدوں تک جنت بھی نہیں ویکھ لئی تے دوزخ بھی نہیں ویکھ لئی تے جنت وچ اپنے مکان بھی ویکھ لے انہاں نے۔ میں کہا تو دسنا، وہ میرے کو جان چھڑاوے، میں کہا جلیا نبی دی تعظیم کرن نال تے بندہ کافر بھی ہوئے تے ایمان مل جاندا، اساں دا کلمہ پڑھیا تے اسی حضور دی تعظیم کران گے تے کیا رب سانو نپ لوے گا کہ میرے نبی دی تعظیم کیوں کیتی؟ اگلی گل وہ میرے کو جان چھڑا کے کہندا لکم دینکم ولی دین، میں کہنے لگا تیرا دین تیرے نال، میرا دین میرے نال۔ میں تے چاہتا میرے نال متھے کوئی نہیں لگدا، میں تے چاہتا میرے نال کوئی 5 منٹ بیٹھ کے گل کرے حضور دی عزت اور ناموس تے۔ اے ساڈی قوم اسی تواڈے کولوں بیزار ہاں، اپنی مسیتاں لوکاں نوں دے چھڑیاں، تسی اپنے مزار لوگوں نوں دے چھڑے، اپنے بچے لوگوں نوں دے چھڑے۔ جی مولانا صاحب میں تو سیدھا سادہ مسلمان ہوں، میں کہا اسی کوئی ڈنگے تینوں نظر آ رہے ہیں، اسی بھی سیدھے سادے۔ سیدھے سادے نے جنیا سیدھے سادے کا مطلب ہے حضور کی غلامی اختیار کر، سیدھے سادی قوم ساڑے پیڑ پئی ہے۔ میں لاہور جدو اپنی تقریر کردہ پوچھنا بھائی کپڑے کتوں چنگے لگتے ہیں، کہتے فلانی مارکیٹ، چھولے کہتے فلانی مارکیٹ، جتیاں کہتے فلانی مارکیٹ، ہریسا کہتے فلانی جگہ، پاوے کہتے فلانی جگہ، تو میں کہا دین کتوں ملتا ہے؟ میں کہا لاہوریو دین داتا علی اجمیری کو لبنا، پاوے ہر دکان تو نہیں لینا تے دین ہر جگہ لے لینا۔ ایسی معیار ویکھو ساڑی قوم دا، دین اگردت پختہ بے آدابش، دین بغیرت صحبت اربابش۔ اقبال کہتا کدی بھی خشکیاں کولو دین نہ لوی، دین جدوں لینا تے حضور دے غلاموں کولو لوی۔ لو جی ادب دی ایک اور گل سنو، حافظ جڑے بیٹھے انہاں واسطے تو مسئلہ کوئی نہیں۔ موسیٰ علیہ حضرت موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نو جدوں حضرت آسیہ چک کے لے گئیاں، فرعون ویکھ کے کہنے لگا یہ کون ہے؟ آپ نے فرمایا قرۃ عین لی ولک، انہوں نے کہا میری تے تیری اکھاں دی ٹھنڈک ہے۔ وہ کہنے لگا یکون لک فاما لی فلا حاجت لی فی ذلک، انہوں نے کہا تیری اکھاں دی ٹھنڈک تے ہے لیکن مینوں ایدی کوئی ضرورت کوئی نہیں۔ ہن اگلی گل بڑی توجہ نال سننی، ساڑے لوگ پتہ نہیں کیڑے دین بیان کرنے۔ نبی علیہ السلام نے فرمایا مسند ابی یعلا کی حدیث، فرمایا والذی احلف بہ لو اقر فرعون بأن یکون له قرۃ عین کما قرت بہ امرأتہ لہدی اللہ بہ کما ہدی بہ امرأتہ ولکن حرمہ ذلک۔ فرعون نے کہا ہے میری اکھاں دی ٹھنڈک نہیں ہے، تیری اکھاں دی ٹھنڈک ہے۔ موسیٰ علیہ السلام تے اجے بچے ہیں۔ حضرت جی تے میرا سوال ہے کہ پھر جڑا حضرت آسیہ نے حضور حضرت موسیٰ علیہ السلام دی تعظیم کی تھی، وہ ولی دی کی تھی کہ نبی دی کی؟ ساڑھے مولویوں نے یہ بھی سمجھنا ہے۔ جی ہاں آج تے موسیٰ علیہ السلام کو گوڑے چھتے حضور میرے آقا فرماندے ہیں والذی احلف بہ، میں اس ذات کی قسم جس کے نام سے میں قسمیں اٹھاتا ہوں، حضور نے فرمایا کہ اگر فرعون بھی جواباً کہہ دیتا، فرعون جواباً کہہ دیتا حضرت آسیہ کے مقابلے میں کہ ہاں یہ بچہ میری بھی آنکھوں کی ٹھنڈک ہے، تو میرے آقا نے فرمایا اللہ فرعون کو مسلمان اللہ نے بنا دینا تھا۔ توجہ بھائی، توجہ توجہ یار، دسو جی فرعون صرف اتنا کہہ دینا حضرت نبی سمجھ کے نہیں، ہاں نبی سمجھ کے نہیں، چونکہ وہ نبی تھے تو صرف نبی کے بارے میں ایک جملہ کہہ دیتا کہ ہاں یہ بچہ میری آنکھوں کی ٹھنڈک ہے، تو فرعون جیسے کافر کو بھی رب نے معاف کر کے مسلمان بنا دینا تھا۔ صرف نبی سمجھ کے نہیں، اسی حضور نو دوویں جہانہ دے والی سمجھ کے آقا سمجھ کے ایتھو حضور دا نام چوماں گے تو قیامت والے دن رب سانو نپ لوے گا میرے نبی دا نام کیوں چومیں؟ یہ ہمارے سنیوں کا حال ہے۔ یہ پوچھتے ہیں دلیلیں، یہ انگوٹھے کہاں چومنے لکھا ہے؟ میں نے کہا کہیں بھی نہیں لکھا، تو بتا کیا چومنا چاہیے؟ شرم نہیں آتی بندے کو حضور کے بارے میں یہ بندہ بات کرے؟ صحابہ نے آگے سے آگے بڑھ کر حضور کی بات کی،
جی ایک صحابی نے اپنا ماما قتل کر دیتا، دوسرے بھرا قتل کر دیتا، تیسرے نے کیا اور اے دو کم تے ہو گیا، تیسرے نے اپنا باپ قتل کر دیتا. ایک نے حضور دا لعاب دان لیا، دوسرے نے پانی لے لیا، تیسرے نے موقع ملیا تو حضور دا پیشاب مبارک پی لیا. حضرت ام ایمن حضور دا پیشاب پی گئیاں. سویرے صحابہ نے پوچھا مائی جی تانوں سمجھ نہیں لگی جدوں تسی حضور دا پیشاب مبارک پیتا؟ تے انہاں گل کی کیتی؟ انہاں کیا شربت ما فیا ولا اشعر انه بول لطیب رائحتہ. فرمایا میرے محبوب دے غلاموں دی خوشبو اتنی سی جدوں میں منہ لایا تے مینوں پتہ ہی نہیں. ساڑھے ایک بزرگ گئے حج تھے، مدینہ پاک گئے تے اتھے ایک عرب نے انہاں دی دعوت کی تھی. جدوں کھانے تے بیٹھے وہ عرب دا ایک نوجوان منڈا روٹی لے کے آیا، اس کو بڑی خاص قسم دی خوشبو آئی انہوں نے. تو وہ بزرگ کہنے لگے کہ منڈیا یہ خوشبو کتوں لئی ہے؟ میں بھی خریدار ہاں خوشبو دا. وہ نوجوان منڈا ہس پیا عربی، وہ کہنے لگا اے میں نہیں دساں گا، اے میرے ابا جی تانوں دساں گے کتوں لبدی. جدو انہوں نے ابا جی آ گئے دسترخوان تے بیٹھے تے وہ نوجوان بچہ عربی اپنے ابا جی بڈھے عربی نو کہنے لگا کہ ابا جی اے بزرگ کہندے ہیں کہ بھائی یہ خوشبو سانو بھی لے دیو یا سانو دسو کتوں لبدی جیڑی تسی لائی ہوئی، انہاں نو دسو اے کتوں لبدی. تو عربی بڈھے کہنے لگے بزرگ، انہاں کہا تسی حدیث پاک نہیں پڑھی؟ جدوں ساڈی وڈی ماں نے حضرت ام ایمن نے حضور دا پیشاب مبارک پیتا سی تے حضور نے فرمایا سی تیری نسل وچ بھی خوشبو آئے گی، وہ خوشبو اے بازاروں نہیں لبدی، اے او خوشبو ہے جڑا حضور نے فرمائی سی بات. اعلی حضرت بریلوی آج تو دو فٹ دیاں مولوی زبانہ کھول دیں، پھر ساڈی قوم کہہ دی میں سن کے آیا فلانا مولوی تقریر کر رہے سی حضور غیب نہیں جانتے. یہ ساڈے قوم دا حال ہے. اعلی حضرت بریلوی کو فتویٰ پوچھا پیر سید دیدار علی شاہ صاحب، اس فتوی نو ہو گیا 102 سال کہ میرے کو فتاوی رضویہ پیا گڈی وچ میں وکھا سکنا. 1335 پوچھا گیا، ہن ہے 1437، 102 سال اس فتوی نو ہو گئے. آج دے نعت خان اور مولوی انہوں نے پتہ ہی نہیں ہوتا بھائی اے جڑا سی لفظ بولن لگیا یہ حضور دی شان دے مطابق ہے بھی صحیح کہ نہیں. نعت خان نعت پڑھتے پڑھتے کہتے ہیں حضور میری اکھاں بڑیاں تھک گئیاں. میں آخر تو کیتا کہ وے بھائی، تو کیڑا کام کیتا ہے تیری اکھاں تھک گئیاں؟ میں نے دسا نا جی کی کام کیتا ہے. تیری اکھاں تھک گئیاں تو کیتا کہ وے رسول اللہ دے دین دا؟ اکھاں تے انہاں دیاں نہ تھکیاں جنہاں اپنے جگر کلیجے دے دیتے. تو کہ تیری اکھاں میں تھک گئیاں؟ پہلے حضور دے دین دا کوئی کام کر پھر میں دسی. کتے کا کام ہوتا ہے مالک کا پہرا دینا، بس. کتے کا کہ یہ کام نہیں ہوتا کہ مالک آئیں جی مجھے دیدار کرائیں. کتے کا کام ہوتا ہے پہرا دینا، لیکن اس یقین سے وہ پہرا دے کہ مالک کبھی نہ کبھی تو یہاں سے گزریں گے. نعت خانوں کو اس بات کی اجازت نہیں ہے جناب بالکل خاص خاصیاں داڑیاں رکھ کے دے عشق رسول جناب تے بڑا ٹپنا نچنا. پھر اس تو بعد جناب لگیاں موجاں لائی رکھی سونے. کیڑی موجاں لگیاں انہاں دی؟ میں نے دسے کوئی بندہ اٹھ کے افغانستان چلا گیا انہاں دی موجاں لگیاں، کشمیر چلا گیا انہاں دی موجاں لگیاں، بوسنیا چلا گیا انہاں دی موجاں لگیاں، چیچنیا چلا گیا انہاں دی موجاں لگیاں. عراق وچ خالد بن ولید دے نہ عراق وچ نہیں ملک شام وچ خالد بن ولید دے مزار نو اگلے ڈھا دیتا انہاں دی موجاں لگیاں. حضرت زینب دے مزار نو اگلے ڈھا دیتا انہاں دی موجاں لگیاں. حضرت عمار بن یاسر دے مزار نو اگلے بم مار دیتا ہے موجاں لگیاں. حضرت ویسے کرنی دے مزار نو اڑا دیتا ایک موجہ لگ گیا. حضرت مالک نخی دا مزار اڑا دیتا انہاں نو موجہ لگ گیا. حضرت یونس علیہ السلام دا مزار اڑا دیتا انہاں دی موجہ لگ گیا. اے میں سارے مزارات ویکھ کے آیا تاں تواڈے نال گل کر رہا، یعنی جس ویلے ٹھیک ہے اس ویلے ایڈا وڈا خالد بن ولید دا مزار تے اوتے مسجد بھی اتنی وڈی تے ہن جڑی نویں تصویر آئی وہ گینتیاں نال حضرت خالد بن ولید دے قبر نو بھی کھود رہے ہیں. کون دا ذمہ دار ہے؟ ایتھے تو مذمتی بیان بھی کوئی نہیں آیا. اس واسطے اے فقیر تانوں اپنے کولوں کھوا کے تے کہندے آؤ اے سنو یارا دین دی گل سنو. پھر
پھر بھی میں جدوں بھی نعت تسی میں ویکھیا پڑھی جائے تے اپنے اندر عاجزی پیدا کرو، انکساری پیدا کرو، اپنے سینے حضور دی محبت تے دین واسطے کھولو. تے دے گا تے میں ہن ویکھیا نو پک رہی ہاں تے جناب تو بھی تواڈے واسطے ہی پک رہی ہاں تے کھا کے بھی تسی جانا ہے، اور شاہ جی دے نہیں کھانا نہ میں کھانا ہے. ساڈے جڑے اتنا ہی ساری تسی بھی جڑا گل تے سن کے جاؤ دین دی، پھر اگے جا کے دسو. مسجداں دے سپیکر ایویں نہیں اترے. تسی اپنے پتراں نو بچایا، ماواں اپنے پتراں نو بچا لیا، ہاں بچیا باہر نہ نکلی، حالات نہیں ٹھیک. جدو پتر بچ گئے پھر دین تے نہیں سی بچنا. ایک ہی گل ہو سکتی سی. پہلیاں ماواں کہندیاں جا میں 32 دھارا تینوں معاف نہیں کراں گی، حضور دے دین تے پہرا دے. ہن ماواں کہندیاں نا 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 بچیا باہر نہ نکلی، حالات نہیں ٹھیک. پھر بچے تے بچے، پھر مسجداں دے سپیکر کوئی نہ بچے. ایک مینوں شرم نال میرا سر جھک جاندا، میں مسجد تے ویکھدا ایک سپیکر این جناب ترلو جے لٹ گیا، باقی 3 جانب بھی اجازت نہیں ہے. ایک طرف سپیکر لگاؤ، باقی جڑے 3 طرف مسلمان راندے انہاں نوں اذان دی لوڑ نہیں. تسی جے دلیر ہوندے تو کہنا ہے مولوی غلط بات کرے، ہم اس کے ذمہ دار ہیں، لیکن اللہ اکبر کی آواز بند نہیں ہو سکتی. ہاں ہم مسلمان ہیں، ہمارے بزرگوں نے پاکستان بنایا اور لا الہ الا اللہ محمد رسول اللہ کی بنیاد پر بنا ہے. تو کیا مولانا جانے، مولانا دا کام جانے. مولانا کتنی دیر، مولانا دی تے جدوں لاہور تو گرفتار ہو جان رجسٹریاں دین واسطے تیار کوئی نہیں. کہنا مولانا صاحب وہ تو ٹھپا لگ جائے گا، میرا مکان دی ویلیو مک جائے گی. ویسے کہندے نا ہم حضور کے غلامی کے لیے حاضر ہیں، لیکن مولانا کی ضمانت کرا اسی 24 بندے ساڈے مولانا گرفتار ہو گئے تے رجسٹریاں منگیاں، جہدے کول منگیے حضرت صاحب باقی چیزاں حاضر ہیں لیکن رجسٹری دین واسطے میں تیار ہوں. اسی ساڈے ایک دوست ہیں، انہاں دی والدہ دے نام ساری جائیداد ہے، وہ اپنی والدہ نو لے گئے عدالت وچ. جج پوچھن لگا مائی جی تسی سارے مولویاں دی ضمانت دین دیو؟ انہاں کہا ہاں جی. انہوں نے جان دیو؟ انہاں کہا میں جان دی تے کوئی نہیں، لیکن میں سنیا کہ رسول اللہ دے دین دے خادم. اور جج دی اکھاں وچ آنسو آ گئے، مرتے رہ گئے پیچھے تے مائی نو کی ہویا. اے ساڈے حال ہے. مطلب اسی تے گرفتاری دین واسطے تیار ہاں. کیوں جی شاہ جی؟ اسی تے تیار ہاں، اسی اس حالت وچ بھی تیار ہاں. ہاں میں اس حالت جی مینوں لے گئے پولیس والے 13 ربیع الاول نو گھسیٹ کے لے گئے، لیکن میں پھر بھی تیار ہوں. میں اس واسطے سپیکر بند نہیں کی بھائی دوبارہ لے جاؤ، میں اس واسطے بند نہیں کی. تے میرے کول بڑے بڑے افسر حضرت جی تھانے دار تو اتنے سارے نال جدوں میرے کول آئے تو میں قسم اٹھا کے گل کر رہا ہوں، انہوں دے نزدیک ناموس رسالت دا مسئلہ ہی کوئی نہیں. سارے مینوں تبلیغ کرن، آپ کیا باتیں کرتے ہیں، آپ کیا باتیں کرتے ہیں، آپ ایسا دین پھیلاتے ہیں. میں کہا بہ جا، ایسے دین پھیلاتے ہیں، تینوں تو کل واللہ نہیں آندی. ڈی ایس پی سی انہوں میں کہا تینوں تو کل واللہ نہیں آندی. کہنا آندی، جدوں سنان لگا تو بھول گیا. انہوں نہیں آئی کل واللہ. میں کہا سنا، میں کہا جا کے کسی مولوی نو لیا میرے سامنے گل کرے، تینوں تو جلیا کل واللہ نہیں آندی. میرے نال گل کرنے، میں کہا تینوں تو کل واللہ واقعی انہوں نہیں آئی. آنی کیویں سی؟ حضور دے غلام نال متھا لا کھڑا تھا. میں اتنے جدو سی آئی اے تھانے گیا نا ادھی راتی تے 4 بجے اتوں مینوں مدینہ پاک تو فون آ گیا. حالانکہ وہ قاری صاحب نے کدی مینوں فون نہیں کیتا، عمرے تے گئے ہوئے سن تے موبائل میرے کو منگتے سن، دے دے پولیس والے. میں کہا موبائل نہیں دینا. دے دے، میں کہا نہیں دینا، تمہیں کہہ چھڑیا موبائل نہیں دینا. لگو میرے ہاتھی پہن تو رہ. لیکن میں شاہ جی ایک پولیس والے نو کیا، میں کہا اے نوجوان منڈا جڑا سی نا تھانے دار، اے میرے کو منگے تے اینوں میں دے دیاں گا، لیکن یہ میرے کو منگے گا نہیں، انہیں حلالی ماں دا دودھ پیتا. وہ انہوں کہے مانگ، وہ کہے میں نہیں منگنا. گل سمجھ آ رہی؟ وہ منڈا بعد کہندا سی حضرت میں تہاڈی خاطر میں نوکری چھڈن واسطے بھی تیار. میں کہا نہیں تو نوکری نہیں چھڈنی. کہندا تہاڈے جے بندے کو اسی موبائل منگنے، ساڈیاں ماواں سانوں گھٹی جی نہیں دتی ہے گل. 4 بجے مینوں فون آ گیا اتوں قاری صاحب دا. میں کہا ہاں جی قاری صاحب. انہوں نے کہا میں حضور دے گنبد خضرا دے سامنے کھڑے ہاں. تے میں کہا تانوں خیال کیویں آیا؟ کہنے لگے میرا دل کردا سی تانوں فون کراں. میں کہا گل وچ ہو رہے، گل وچ ہو رہے. مالکا نے کیا اس کتے نو کہو اسی ویکھ رہے ہیں، پریشان نہیں ہونا دے بعد. جنہ دا بندہ پہرا دے کس طرح ہو سکتا؟ واللہ وہ سن لیں گے، فریاد کو پہنچیں گے، اتنا بھی تو ہو آہ جو کرے کوئی دل سے. 4 بجے فون آنے دا مطلب ہی کوئی نہیں سی. صرف میں جب تھانے پہنچا اسی ویلے فون آ گیا. پھر میں دلیری اور دلیر ہو گیا. میں کہا ہو نہ ہو میرا ذکر حضور میں ہوا، ہو نہ ہو میرا ذکر حضور میں ہوا، ورنہ خوشی میری طرف دیکھ کے مسکرائی کیوں.
आला हजरत बरेलवी कहते मैं बैठे होया सी ते खुशी मेरे कोलों गुजरी ते मैनू वेख के मुस्करा पई ते मैं कहा तैनू की होया? उन्हें कहा मैं हुजूर दी बारगाह विच आ रही हूं, उत्थे तेरा जिक्र हो रहा है। हम भी जो है ना जिनका कलमा पढ़ते हैं, जिनकी बातें करते हैं, लावारिस हम नहीं है। उलमा भी कुछ दलेर हो, उतले स्पीकर उर्दू की तकरीर ते न करन, लेकिन मुस्तफा जान रहमत तो पढ़ो। हाँ, ये पाकिस्तान की बका इसी में है। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह पढ़ो। जेड़ा बंदा इसनू फिरका वारियत कवे शाह जी को नप के लियाओ, नहीं तो मैं आ जावांगा लाहौर, नहीं तो मेरे को लियाओ। साढ़े नाल तो मुलाकात कोई नहीं करता। मैं कहा सानू एक बारी मिलाओ इन्हों, इन्हों को पूछिए कि रसूलुल्लाह ते दरूद पढ़ना फिरका वारियत है? अहले सुन्नत अपने आप को कुछ जड़ा ना दलेर करो, अपने आप को दलेर करो, हुजूर दी शाना बयान करो। आला हजरत बरेलवी दी मैं गल कर रहा, मैं गल मुकान लगा, गल बहुत लंबी हो गई, बस शाह जी को इतनी इजाजत लेनी। आला हजरत बरेलवी कोड़ो सैयद दीदार अली शाह साहब ने फतवा पूछा। उन्हें कहा जनाब एक मौलवी तकरीर करदे हुजूर नू यतीम कह छड़िया। ए फतवा पूछा शाह जी को, शाह जी ने आला हजरत को पूछा। आला हजरत बरेलवी फिर उसका जवाब की दिता। तारीख इस्लाम में इहो जिहा फतवा किसी नहीं लिखा जड़ा आला हजरत लिखा। आपने फरमाया उस मौलवी नू होर हुजूर दी शाना नजर कोई नहीं आईया। आपने इथों फतवा शुरू किया, फरमाया हुजूर अकदस कासिमुन नियम मालिकुल अर्द रिकाबे उमम मोती मुनिम कसुम कय्यम वली वाली अली आली काशिफुल कुरब राफे और रुतब मुईन काफी हफीज वाफी शफी शाफी आफी गफूर जमील अजीज जलील वहाब करीम गनी अजीम खलीफा मुतलक हजरत रब मालिकुल नास दयानुल अरब वलीयुल फद्ल जलीयुल अफजाल रफीयुल मिसल मुमतनुल अमसाल सल्लल्लाहु तआला अलैहि। साढ़े नजीर अख्तर साहब जो गाजी मुमताज का मुकदमा लड़न गए, वो मैंने कहते हैं कि जज पूछन लगा, अखबार भी आया, कहने लगा ये कांस्टेबल को कैसे पता चल गया गुस्ताखी होगी? कहने लगे मैं क्या जज नूं कि अगर इजाजत हो तो मैं गल करा। उन्होंने कहा जी करें। वो कहने लगे मैं फिर उत्थे गल की अदालत। मैं उन्होंने क्या, मैं आख्या जनाब मेरी बात आप गौर से सुने, कांस्टेबल को कैसे पता चल गया? मिर्जे मुगल मंगोले उन्होंने ऐलान किया सी ईसाई होना, हजारों का मजमा लग गया। उत्थे ना मुमताज कादरी ना गाजी अलमुद्दीन ना आला हजरत बरेलवी ना पीर मेर अली शाह, उस मजमे में एक भी मुसलमान कोई नहीं। एक पादरी ने भरे मजमे में हुजूर के खिलाफ गल कर दी, एक मुसलमान भी उत्थे कोई नहीं। लेकिन इमाम कहते हैं वह हुना का कल्बुन सैदुन मरबूतुन, स्टेज के करीब एक शिकारी कुत्ता बदे हुए सी। जदों उन्हें हुजूर के खिलाफ गल की, कुत्ते ने अपने गले वाला रस्सा तोड़ दिता, छाल मार के स्टेज ते जा चढ़िया। जेड़ा पादरी हुजूर के खिलाफ गल कर रहे सी फखशमहू, उन्हें उन्हें चंड मारी। उन्हें क्या होश कर होए, ये ड्यूटी अज मेरी लगी। नजीर अख्तर साहब कहने लगे मैं जज नूं क्या, मैं आख्या जी इस कुत्ते नूं किवें पता चल गया गुस्ताखी हो गई? मुमताज कादरी तो इंसान है, हुजूर का कलमा पड़ा है। और मंगोलिया का कुत्ता तो उन्होंने ही सी, किसी मुसलमान के तो भेजा नहीं सी। उस कुत्ते नूं किवें पता चल गया गुस्ताखी हो गई? कहा कि जब कुत्ते को पता चल सकता है तो जिसने कलमा पढ़ा है उसको भी पता चल सकता है गुस्ताखी। कहने लगे फिर वो कोई जवाब कोई नहीं सी। सारे हवाले पेश किए साढ़े वकीला ने, सारे हवाले पेश किए। हुजूर ने ऐ फैसले किए, हुजूर ने ऐ फैसले किए, हजरत सिद्दीक अकबर ने किए, हजरत उमर ने किए, उस्मान गनी ने किए, हैदर करार ने किए, हजरत बिलाल ने किए, अबू हुरैरा ने किए, खालिद बिन वलीद ने किए। सारे फैसले असी उन्होंने कर, साढ़े उलमा ने मेहनत की हद कर छड़ी, एडी एडियां फैला बना के दित्तियां। लेकिन हमारे जज उन फैसलों को मानने के लिए तैयार नहीं थे। हिंदुओं के हवाले देते हैं, फलां हिंदू जज ने यह फैसला किया, फलां सिख ने यह फैसला किया, फलां अंग्रेज जज ने यह फैसला किया, तो मोहम्मद अरबी का फैसला मानने के लिए तैयार नहीं। हाँ ये हुआ है, आपके सामने नहीं है। मुहर्रम हुजूर के फैसले आने के बाद नाबीना सहाबी ने जब कत्ल कर दिया था उस औरत को, तो सुबह की नमाज हजरत उमैर बिन अदी ने हुजूर के पीछे पढ़ी, और जब रसूलुल्लाह ने सलाम फेरा तो नजर इला उमैर इब्न अदी, नाबीना सहाबी को देखा, फरमाया कतल बिन्त मरवान, फरमाया जिनानी मार आयो।
मावराए अदालत नाबीना साहबी ने जिनानी मारी रात के वक्त, सुबह की नमाज हुजूर के पीछे पड़ी। जब फरमाया क्या कतलता बिनता मरवान, फरमाया जिनानी मार आयो, काला नाम भी अभी अंत या रसूल अल्लाह, हुजूर मार आया। मेरे आका खामोश हो गए, सारे सहाबा भी खामोश हो गए, नाबीना साहबी भी खामोश हो गए, मस्जिद नबी शरीफ में खामोशी तारी हो गई। नाबीना साहबी फिर खुद ही पूछने लगे, हल अलैया फी ज़ालिका शैउन या रसूल अल्लाह, हुजूर मावराए अदालत तो कानून हाथ च लिया, क्या इसके बदले में मुझे कत्ल किया जाएगा? तो मेरे आका ने फरमाया, मेरे गुलाम ये तूने सोचा क्या है, ला यंतत खुफिया अनजान, फरमाया क़यामत तक जब मेरी नामूस का मसला आएगा तो दो बकरियां भी कभी इख्तिलाफ नहीं करेंगी। ये सारे फैसले हमने लिख के दिए, लेकिन इसके बावजूद मानने के लिए कोई तैयार नहीं है। ये आपकी वजह है, मेरी वजह है। हमने हुजूर की शान भी बयान की तो अगर मगर करते हुए बयान की, वो तो जनाब इंज कीता ते इंज कीता ते इंज कीता, ना ना मोहब्बत जड़ी अन्ने वाह होंदी, हाँ मोहब्बत होंदी अन्ने वाह, पुछ पुछ के नहीं होंदी। हजरत अब्दुल्ला बिन जुबैर हुजूर दा खून पी लिया, हुजूर ने फरमाया खून दफन करके आओ, उन्हें हुजूर दा खून पी लिया, ते हुजूर ने फरमाया क्यों पीता ही? अर्ज की थी तो अन्ना मोहब्बत जो करना ता पी लिया। छोटे बच्चे हजरत तलहा बिन बर्रा, अजय 10 साल उम्र थे, 10 साल कोई बच्चा बैठा, 10 साल कोई बच्चा है थे, इतने सारे हजरत तलहा बिन बर्रा साहबी, बैठ जा बच्चे, इतने सारे तलहा बिन बर्रावन हुजूर दी बारगाह विच गए, इतने सारी उम्र थे, उन्हें जाके हुजूर दे हाथ पैर चुमे। हुजूर ने फरमाया क्यों चुमे नू? अर्ज की थी तो प्यार जो करना। हुजूर ने फरमाया प्यार कर लियो? उन्होंने कहा हाँ जी। फरमाया फिर बाप मार के आओ, बाप नू कत्ल करो। ऐ जे बच्चे नू की शऊर है बाप मारन दा? साहबा कहंदे उस वेले हुजूर दी मजलिस विच तबर्रुक तलवारां ते नेज़े ही होंदे। वो साहबी कहंदे निक्के जिहे बच्चे ने एक साहबी को तलवार मंगी, उन्हें कहा मैनू दिओ तलवार। उन्हें लई किवें होनी ते नाल धरू के नसे किवें होने? तलब जिसकी सदियों से थी जिंदगी को, वो सोज इसने पाया इन्हीं के जिगर में। इकबाल कहता सदियां मुंतजिर रहियां जमीन ते आसमान, हुजूर दे गुलामा आना कदों। वड्डा बंदा ते तलवार लैके नस सकदा, 10 साल बच्चा किवें तलवार लैके नसे होना? इकबाल कहता सदियां मुंतजिर रहियां है मंजर वेखण वास्ते। इस बच्चे नू की पता है? इन्हें हुजूर ने भी नहीं पूछा हुजूर बाप भी कदी किसे मारे? ना ना, साहबा कहंदे ओ जनाब दौड़ पे अपना लैके तलवार, थोड़ी दूर बाद गए तो हुजूर ने बुला लिया, फरमाया वापस आ जा, मैं बाप मरवान ते नहीं आया, मैं तो बाप की इज्जत दसन आया। कुछ दिनों तो बाद वो बच्चे बीमार हो गए, कुछ दिनों तो बाद वो बच्चे बीमार हो गए। एक शाम मेरे आका उन्होंने घर उस बच्चे दी, इतने सारे बच्चे रोजाना हुजूर पूछण जाते सन कि मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहां चीज है क्या लौह कलम तेरे। तशरीफ रखो जी, बैठो, मैं गल मुकान लगा तो ऐसे ही बैठ जाओ, मैं गल बस खत्म करने लगा। दसो जी, हुजूर सुबह जा रहा है शाम जा रहा है, तलहा ऐसे ने बच्चे नू पूछण हुजूर दी इज्जत और नामूस ते जेड़ा बंदा गल कर, सानू कहंदे तुसीं ये गल्लां क्यों करने हो? मैं आखा दुआ लभदी है इस गल उत्ते। एक शाम मेरे आका हजरत तलहा बिन बर्रा दे घर गए, हुजूर ने उन्होंने मां बाप नू अलहदा करके फरमाया इस बच्चे ने आज मर जाना है, फौत हो जाना, तो जदों फौत हो जाए तो जनाजे वास्ते मैनू बुलाना। जदों मेरे आका वापस होए तो हजरत तलहा बिन बर्रा अपने मां बाप का मंजर वेख रहे सन, भाई हुजूर ने इन्होंने अलहदा बुलाया। जदों मेरे आका तशरीफ लै गए तो अपने मां बाप नू पूछा भाई हुजूर ने की गल तुहानू फरमाई है? उन्हें कहा मैं सानू रसूलुल्लाह ने फरमाया भाई तू आज दुनिया तो चला जाना है। उन्हें कहा होर की फरमाया? उन्हें कहा हुजूर ने फरमाया भाई जनाजे वास्ते मैनू बुलाना। सुनो जी, भूले ना मरते मरते आदाबे कुए जाना। ऐ तो 10 साल बच्चे भी जांदे जांदे नामूसे रिसालत की गल की थी। ये नहीं कि आबा जी मेरा हुण की बनेगा, वो मेरा की बनेगा, मैं इस उम्र जा रहा हूं, मेरे भाइयों बुलाओ, मेरे चाचा नू बुलाओ, मेरे मामिया नू बुलाओ। ना, हजरत तलहा बिन बर्रा अपने मां बाप नू क्या जदों मैं मर जावा फिर हुजूर नू नहीं बुलाना, हुजूर नू नहीं बुलाना। उन्हें कहा हुजूर तो फरमा गए। अब हदीस पाक के अल्फाज सुनिए, और जाते जाते हुजूर की गुलामी और हुजूर की मोहब्बत में 10 साल बच्चे के अंदर इतनी गैरत हो, एडी एडिया जाना मुड़ के कीड़े खा जाने, हुजूर की गल ही ना कर दे। 10 साल बच्चे ने बात क्या की? उन्होंने कहा इसलिए हुजूर को नहीं बुलाना कि जिन गलियों से हुजूर ने गुजर कर आना है मेरा जनाजा पढ़ाने के लिए, उनमें यहूदियों के घर हैं। ये ना हो कोई रात की तारीकी में यहूदी छुप कर हुजूर को तकलीफ दे और क़यामत तक हुजूर की उम्मत कहती रहे और तलहा तू ना ही मरदा, ये लफ्ज मौजूदन फरमाया तलहा तू ना ही मरदा, तेरी वजह तो हुजूर को दुख होया। फरमाया हुजूर को नहीं बुलाना, जो कदरो कीमत कोई साड़ी हुई तो मालिक कबर ते आ जाएंगे। ये है नामूस रिसालत का मसला। 10 साल बच्चे में यही खतरा है कि हुजूर
توجہ جی. اے مرشد نہیں ہوندا، مرشد ہوندا. ارشد یرشد ارشاد فهو مرشد و ارشد یرشد ارشاد فذاک مرشد. ہاں جی ہدایت تانوں ملی، تسی مرشد ہو، اے این مرشد. ہاں جی ہاں جی ٹھیک ہے جی. میں لم یرشد لم یرشد لا یرشد لا یرشد لن یرشد لن یرشد لا یرشدن لا یرشدن لا یرشدن لا یرشدن. الامر من ارشد لترشد لیرشد لیرشد والنهی عن لا ترشد لا ترشد لا یرشد لا یرشد. الظرف منه مرشد مرشدان مرشدات. ہے نا صرف صغیر علی. ہاں چلو اصل مولانا میرے کو رہن پڑھ دے، انہوں نے میں صرف تے مارن ڈنڈے انہوں نے وہ یاد آ گئے. ہاں جی مولانا پڑھ دے رہے تے اے صرف میں بڑی ڈاڈی پڑھانا تے انہوں نے ڈنڈے وہ یاد آ گئے. استادہ نے ادو بھی آئی سان ڈنڈے مارے سن جدوں ایک گردان پڑھا رہے جی. گل سمجھ آئی؟ ہاں جی مرشد جیوے ہن لاؤ نعرہ مرشد جیوے. ہن میں تانوں سیگا صحیح دس دیتا ہے. جیوے جیوے مرشد جیوے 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 مرشد جیوے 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 مرشد جیوے. آستانہ عالیہ نارو والی شریف زندہ باد. آستانہ عالیہ نارو والی شریف زندہ باد. لو جی صبح ہوئی تو میرے آقا نے پوچھا بھائی آپ نے بتایا ہی نہیں ان کا جنازہ. صحابہ نے عرض کی، ان کے ماں باپ نے عرض کی حضور طلحہ نے کہا تھا کہ آپ کو نہیں بلانا، پھر وجہ بھی بتا دی. تو میرے آقا نے فرمایا دلونی علی قبر. فرمایا چلو پھر اودی قبر تے چلیے. بندہ وفا کر کے تے ویکھے 10 سالہ بچے، اے بچے نوں ہن پتہ بھی نہیں میں گل کی کر رہا. ظاہر ہے اس نوں عمر ہی نہیں، لیکن 10 سالہ بندہ بھی ہوئے، بندہ کرے وفاداری. میرے آقا بچے دی قبر تے لے گئے تشریف تے اوتھے جا کے دعا کی منگی اللہم القا. ہاں جی تسی یہ دی صرف صغیر سنا سکتے ہو؟ لکیا یلقا. ہاں جی لکیا یلقا لکان فهو لاکن ولکیا یلقا لکان فذاک ملکیون. لم یلقا لم یلقا لا یلقا لا یلقا لن یلقا لن یلقا لا یلقین لا یلقین لا یلقین لا یلقین. الامر من القا لتلقا لیلقا لیلقا والنهی عن لا تلقا لا تلقا لا یلقا لا یلقا. الظرف منه ملکن ملکیان ملاکن و ملیکن والآلۃ منه ملکن ملکیان ملاکن و ملیکن. ملکات ملکاتان ملاکن و ملیکیۃ ملکاء ملکان ملاکی و ملیکی و ملیکیۃ. افعل التفضیل المذکر منه القا القیان القون الاکن و الیکن. والمؤنث منه لقیا لقیان لقیات لقم و لقیا. وفعل التعجب منه ما القاه والقی به ولقوا یلقوت. کیوں جی اے میں کہ نہ سمجھن بھائی مرشد دی آندی مینوں ساری آندیاں پتہ مینوں الحمد تو لے کے تے والناس تک پورے قرآن دی انج گردان آندیاں. ہاں جی پورے قرآن دی. اور میں نے یہ بھی پتا ہے بھائی نستعین اصل میں نستعین تھا، پھر واو کا کسرہ نقل کر کے عین کو دیا، پھر واو ساکن غیر مدغم کسرہ کے بعد یا ہو گئی تو نستعین بن گیا. ضالین اصل میں ضالین تھا، سمجھ آئی؟ پہلے لام کا کسرہ گرا کر پہلے کا دوسرے میں ادغام کر دیا تو ضالین بن گیا. متقین اصل میں مفتقی. یہ سارا یہ بھی میں نے پتا ہے. ہاں کیوں؟ ظاہر ہے مالکاں کتا رکھیا تو کتا لوگ نسلی رکھتے ہوندے ایویں تھوڑا ہو کے رکھتے. ہاں جی کتے دے اندر کوئی چنگیاں آتا ہون تو بندہ رکھتا. ہر کوئی کتا جڑا ہوٹلاں تے بیٹھ کے چارپائیاں تھلو بوٹیاں تلاش کرے اس دے گلے کدی بھی پٹا پار کے گھر کسے نہیں بنیا. کتا بھی لوگ نسلی رکھ دیں اسی جنہاں دا پیرا دے رہے ہیں ہن ایویں بندہ رکھ لینا. ہاں جی میری والدہ اے مینوں اپنی ماں دا سبق، میری والدہ جس شے نوں ہاتھ پاندے سن کہندے سن صدقے یا رسول صدقے یا رسول. ہاں جی ساڈیاں ماواں نے سانوں گھٹی یہ دتی اسی کیویں بے وفائی کر سکتے. ہاں جی پڑھے ہوئے کوئی نہیں سن لیکن جس کام نوں ہاتھ پاندے سن صدقے یا رسول اللہ. ساڈے ایک دفعہ گھر میری والدہ کہندے ہوندے سن بھائی مجھ تے گاں آپس وچ لڑ پئیاں. گاں مجھ نے سر ماریا تے گاں دا پیر جڑا وہ مجھ دے سنگ وچ چلا گیا. کہنے لگے گھر بندہ ایسی کوئی نہیں، میں دوہاں نوں منہ تو نپ لیا تے کھڑی ہو گئی. بھائی بندہ بلان گئی تے مجھ نے دی لت توڑ دینی، گاں نے بھی اچھلنا ہے. تے کہندے میں کیا ہن پھر کی ہو سکنا؟ میں کیا صدقے یا رسول اللہ تو لت باہر آ گئی. یقین ہوے تے تاں نہ جنا. ساڑیاں ماواں سانوں تواڈیاں ماواں نے یہی گٹی دتی حضور نال بے وفائی نہیں کرنی اور ساری کائنات نال ہو سکتی. جدو با حضور کی بات آئے نگاہ مولانا کیا بات کرتا ہے. مراد آدی خرد پرور جنونے نگاہ مادر پاک اندرونے. اقبال بھی اتنے تڑپیا کہنے لگا میرے اندر جڑا عشق رسول ہے اے مینوں کسی سکول چو مدرسے چو نہیں ملیا، اے تو میری ماں دی گود چو لبیا.
لو جی حضور نے دعا کی تھی، حضور نے قبر تے جا کے طلحہ بن برا دے اے صرف دو صحابہ نو رب ہسنیا ملیا، دوویں او ون جنہاں حضور دی عزت تے گل کیتی، ہاں جی دوویں او ون تے حضرت حارثہ بن نعمان فرماندے میں 3 والی جناب جبریل نو ویکھیا، 3 والی صحابی کہندے حضرت حارثہ بن نعمان تے پتہ ہے انہاں نو کیوں ویکھیا، انہاں دا حضور دا گھر دے نال گھر سی تے جدوں رسول اللہ اپنے اہل خانہ نال گفتگو شروع فرماندے سن اپنا گھر چھڈ کے چلے جاندے سن تے حضور فرماندے سن ساڈی وجہ تے انہوں بڑی تکلیف ہوندی، اس ادب تے احترام دی وجہ تو جبریل دے کولوں حضور گزرے میدان حنین وچ، فرماندے حضور نال ایک بندے کھڑ کے گل کر رہے سن تے مینوں غصہ آیا، کافی دیر انہاں حضور نو کھڑا کیتے رکھیا ہے کون ہیں، تے جدوں چلے گئے تے حضور نے مینوں بلایا، فرمایا پتہ ہے میں جنہاں نال گل کر رہے سی وہ کون سن، عرض کیتی نہیں، فرمایا جبریل سن جڑے کھڑے ہو کے میرے نال، تے حضور نے فرمایا جدوں تسی قریب تو گزرے ہو نا تے جبریل نے مینوں کہا حارثہ بن نعمان جے مینوں سلام دیندا تو میں سلام دا جواب ضرور دینا سی، تے مینوں اج جبریل نے اج تیرے بارے گل کیتی بھائی 100 آپ جو غلام ایسے جنت وچ جنہاں چ خاص چیزاں تیار کیتیاں گئیاں انہاں وچ حارثہ بن نعمان بھی ہے، انہیں اپنے نبی دی عزت واسطے گھر بھی چھڈ جاندا کہ حضور دے گل دی گھر دے والے دی میرے کان وچ آواز نہ پے جائے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، ہاں جی کیوں جی، حضرت عبداللہ حضرت عباس حضرت عثمان غنی حضرت قباس بن اشیم اے 3 صحابہ حضور عمر چوں بڑے سن، جدوں بھی انہاں کول پوچھا جاندا سی تسی وڈے ہو کہ رسول اللہ وڈے نے، اے صحابہ دی بولی ویکھو، عمر چوں رسول اللہ نال وڈے سن لیکن انہاں تیناں کو جدوں پوچھا جاندا سی ایکو جواب دیندے سن، انہاں کہا اکبر منی رسول اللہ وانا اسن منہ، وڈے رسول اللہ یہ جمع میں پڑھے، وڈے حضور ہی ہے، کتنی عجیب بات ہے، جواب دیکھو کیوں۔ لو جی ہن میرے آقا نے ہاتھ چک کے دعا کی منگی، اللہم القا طلحہ تضحک الیہ ویضحک الیہ، مولا اے بچہ 10 سالہ طلحہ میرے نال پیار کردا سی، ہن آ گیا تیری بارگاہ وچ، ہن تو اے نال کی معاملہ فرمانا ہے، یا اللہ جدوں تیری اے نال ملاقات ہوے تینوں ایویں ملنا ہے، تینوں ویکھ کے ہسے تو اینوں ویکھ کے ہسے۔ لو جی آخری بات میری گفتگو ختم، اے فرانسی جنہاں حضور دے خاکے بنائے اے تے ہلکے کتے بھی نہیں بندے، اے فرانسی جڑے اے تے ہلکے کتے بھی نہیں بنتے، کتے کھا کے بھی کتے نہ بنے، اے خنزیر دے کباب کھا کے بھی خنزیر نہ بنے، اے بندراں نو کھا کے بھی بندر نہ بنے، اے اپنی ماواں بہناں دیاں عزت خراب کر کے بھی ذلیلاں تے آسمان تے زمین نہیں پھٹیا۔ آخر اس کی وجہ کیا ہے؟ عطائے عرب جلائے کرب فیوز عجب بغیر طلب، یہ رحمت رب ہے کس کے سبب بے رب جہاں تمہارے لیے، یہ سارا کچھ حضور کی وجہ سے کھڑا ہے۔ پہلے تو تانوں میں سنایا شکاری کتے دی گل، ہن سنو ہلکے کتے دی گل۔ امام شامی نے سبل الہدا والرشاد وچ لکھیا کتا ہو گیا ہلکا، جھلا ہو گیا کتا بھلکا، باولا کتا ہو گیا ہلکا۔ قریب تو ایک کافر گزریا مسلماناں دے ملک وچ پناہ لے کے رہندا سی، ذمہ کتا جھلا سی، جدوں قریب تو گزریا تو کتا اودے پیچھے لگ گیا، وہ اگے اگے کتا پیچھے پیچھے، انہوں اور جگہ تو کوئی نہ ملی، فدخل البحر، انہیں چھال ماری دریا وچ چلا گیا۔ کافی دیر بیچارہ دریا وچ رہیا، پھر سر کڈیا ویکھیا تے ینتظر، کتا کنارے کھڑ کے اودہ انتظار کر رہا، انہیں کہا لو جی کتا تے جان نہیں چھڑدا، بندہ بھی چھڑان والا کوئی نہیں، انہیں کہا پھر دنیا تے ایکو نہ ہے جڑا میرا جان چھڑا سکدا۔ او فرانسیو او تسی تے خنزیرو، تسی تے خنزیر بھی نہ بندے، تساں حضور دے اسی جے موجود ہاں، ساڈے کھا کے بڑھاؤ، سانو گالاں کڈو، ساڈے پتر ساڈیاں عزتاں ساڈیاں آبروواں ساڈا مال جی حضور واسطے حاضر ہے، ذلیلو او ذلیلو ساڈو کڈو جڑو کرنا ہے، حضور دے وال کیوں جاندے ہو؟ حضرت حسان پہلے ان گل کر گئے، فرمایا فإن أبي ووالدتي وإرضي لإرض محمد منكم وقاؤ، میرا پیو بھی میری ماں بھی میری ساریاں عزتاں حضور دی عزت تے قربان۔ انہاں خنزیراں نال گل کون کرے؟ ساڈی آواز تے اتھے تک جاندی کوئی نہیں۔ ساڈے کئی نالائق خطیب ایک گلاں کر دین، اقوام متحدہ حضور کی عزت کا قانون بنائے، میں نے کہا انہاں ذلیلہ بنانا ہے جڑے خود گستاخیاں کران دین۔ علامہ اقبال کلندر لاہوری، غازی عبد القیوم نے کراچی پاکستان بنن تو پہلے عدالت وچ گستاخی رسول نو مار دتا سی جج دے سامنے، کراچی دے لوگ آئے اقبال کو لاہور، علامہ اقبال لیٹے ہوئے سی، انہیں آ کے کہا جی غازی عبد القیوم دی سفارش کرو انگریز گورنر دے اگے تسی۔ علامہ اقبال اٹھ کے بیٹھ گیا، انہیں کہا ساڈا منڈا پریشان ہو گیا، انہیں کہا نہیں پریشان، اقبال سنبھلیا، میں سمجھا بھائی حضور دا عاشق پریشان ہو گیا۔ انہیں جڑا کراچی والے نو گل کی تھی نا، انہیں کہا میرے کو سفارش انگریزاں کو نہ کراؤ، ان شہیدوں کی دیت اہل کلیسا سے نہ مانگ۔ کیوں جی شاید
ان شہیدوں کی دیت اہل کلیسا سے نہ مانگ، قدر و قیمت میں ہے جن کا خون حرم سے بڑھ کر۔ فرمایا انہاں دا خون کعبے نال بڑی عظمت والا ہے، تے تسی انہاں دی میں انگریزاں کولوں تے جنہاں دا کلمہ صدیاں بعد پڑھن تو بعد انہاں دیاں اے عزتاں تے حضور دیاں عزتاں اسی کافراں کولوں منگنیاں؟ نہ میں تے اس حق وچ کوئی نہیں۔ اقوام متحدہ دی ایسی تے تیسی، اقوام متحدہ کرتا کیا ہے؟ اقبال سے تو پوچھو، اقبال کہتا ہے در جنیوا چیست غیر از مکر و فن، سید تو ہی میشوان اخچیر من۔ اقبال کہتا اقوام متحدہ میں کیا ہوتا ہے؟ وہاں بدماشی ہوتی ہے۔ کیا بدماشی ہوتی ہے؟ کہتا تم اس بھیڑ نو نپ لے، میں اس بھیڑ نو نپ لے، تم افغانستان نو نپ لے، میں عراق نو نپ لینا، تو شام نو نپ لے، میں چیچنیا نو نپ لینا۔ کہنا اتنے تو اے فیصلے ہوتے ہیں، اتنے مسلمانوں کی حمایت فیصلے ہوتے۔ ہمارے علماء کو چاہیے کہ اپنے زور بازو پیدا کرے، یہ کافروں سے حضور کی ناموس کی بھیک مت مانگے، ممتاز قادری کے ساتھ کھڑے ہو جائیں، حضور کی ناموس پر فیصلہ ہو جائے۔ ہاں ممتاز قادری کی حمایت کرو، اقوام متحدہ کے پیچھے مت چلو، ممتاز قادری اسی نال ہاں، پھر ویکھنا پوری دنیا انج لرزہ پر اندام ہوندی کہ نہیں ہوندی۔ تسی تے ممتاز قادری نال سارے بہت دل پر کٹھے ہوئے ہو، تسی صرف ایک باری ممتاز قادری نال کھڑے ہو جاؤ، حضور کی ناموس کی عزت کا فیصلہ اسی دن ہو جائے۔ توجہ جی، بات سنیں، توجہ بات سنیں۔ صحابہ صرف مسواکاں لے کے بیٹھے سن، مسواکاں لے کے تے کافر نس گئے سن میدان چھوڑ کے، انہیں کہتے پاگل آ گئے۔ آج دن تسی کٹھے ہو گئے نا، اوئے حضور کی غلامی میں سب کچھ آؤ، تہاڈی ایسی تیسی، اس دن ویکھنا کفر تہاڈے پیرے چاہندا ہے کہ نہیں آندا۔ انہاں کول بدماشاں کول تسی حضور دی عزت دیاں بھیکاں منگدے ہو؟ نہ انہاں کول سانو کوئی بھیک نہیں چاہیے، ہمیں تو محمود غزنوی چاہیے، جو غزنی میں سویا ہوا بھی راجپال کے لیے پریشان ہے۔ وہ کہتا ہے وہاں عبدالعزیز نامی بندہ جب چلا لاہور تجارت کرنے کے لیے، تو عبدالعزیز نامی بندے کی غازی سے پہلے اس نے راجپال پر حملہ کیا۔ محمود غزنوی دی خواب وچ آیا، کہنے لگا لاہور جا رہے ہیں، حضور تے گستاخ نو پیڑے ماری، ہمیں محمود غزنوی چاہیے، ہمیں صلاح الدین ایوبی چاہیے۔ جب صلیبی جرنل نے حاجیوں کے قافلے پر حملہ کیا اور کہا کہ بلاؤ ہے محمد نو، جدوں صلاح الدین ایوبی نو یہ گل پتہ لگی، حضور پونے 3 سال ستا نہیں۔ صلاح الدین ایوبی ویسے سوندا سی ٹیک لا کے، پونے 3 سال وہ ستا نہیں، یار انہیں حضور دے بارے گل کیوں کی تھی؟ ہمیں صلاح الدین ایوبی چاہیے۔ پونے 3 سال تو بعد جب وہ فتح ہوئی، سارے جرنلوں نے معاف کیتا، انہیں کہا جا۔ جدوں گستاخ سامنے آیا تو صلاح الدین ایوبی شیراں دی طرح اٹھ کے گلے لگ گیا، انہیں کہا کتیا تو کیا سی محمد نو بلاؤ، میں نے رسول اللہ نے بھیجے ہی، ہن گل کر۔ ہمیں محمود غزنوی چاہیے، ہمیں صلاح الدین ایوبی چاہیے، ہمیں طارق بن زیاد چاہیے، ہمیں جناب اورنگزیب عالمگیر چاہیے، ہمیں نہیں اے جڑا چاہے نہ اے جی شادر قبر ہے بادشاہ دی، جہانگیر چاہیے، ہمیں جہانگیر چاہیے۔ صحابہ دے خلاف بکواس کیتا جہانگیر دے دور تے اودی محبوبہ سی نور جہان، وہ آ گئی سفارش کرن، اپنے تخت تے بیٹھے ہوئے سے، انہیں کہا انہوں چھڑ دو، انہیں صحابہ دے خلاف گل کی تھی۔ شاہ جہان اور جہانگیر اپنے تخت تو کھڑا ہو گیا، کہنے لگا جانے من جان دادام و ایمان دادام۔ انہیں کہا جانے من تینو جان دیتی، ایمان نہیں دیتا۔ ہمیں جہانگیر چاہیے، ہمیں جہانگیر چاہیے، ہمیں کافروں سے بھیک نہیں چاہیے۔ اسا اے جا شیر مل گئے تے آپ حضور دی عزت تے پیرا دے دیں گے۔ ہاں انہوں نے نیندہ بھی نہیں آنیاں۔ ہاں مرزائیوں کو بہن بھائی کہنے والے، ان کو کیا پتہ ناموس رسالت کا مسئلہ کیا ہے۔ لو جی میری گفتگو ختم۔ او فقال ذمیو، او ذمی جڑا دریا وچ پے ہویا سی کافر، کتا ہلکا بار کھڑیا، فقال ذمیو، ذمی کہنے لگا یا کلبو، وہ کہنے لگا او کتیا تو میں نے ایویں معاف نہ کردا، انی فی ذمت محمد، میں حضور دی پناہ وچ آندا ہن لڑنا ہی، میں رسول اللہ دی پناہ لیندا ہن لڑنا ہی۔ امام کہندے او جھلا کتا جڑا دریا دے کنارے کھڑ کے انتظار کر رہے سی، فول القلب یادو، کتا مڑیا تو انہیں دوڑ لا دیتی، انہیں کہا جھلا ضرور ہاں، اس نا نو تو میں بھی جاننا، رہے گا یوں ہی ان کا، رہے گا یوں ہی ان کا۔ اے نعرہ لا دے، اسے نعرے واسطے میں پھرنا پیا ویل چیئر تے، اے نعرہ لانا پیسی، رہے گا یوں ہی ان کا، پڑے خاک ہو جائیں۔